وقت نزا لبوں پہ رہا یا علی مدد، پھر قبر میں بھی کہہ کے اٹھا یا علی مدد۔ محسن میری لاد میں وہ منظر عجیب تھا جب میں نے خود علی سے کہا یا علی مدد۔ اب آپ کے سامنے قاری القصید بحر المصائب حکاس غم بابا سید مشتاق حسین شاہ جنگ ذکر محمد والے محمد بیان فرما رہے ہیں۔ برائے خوشنودی امام زمانہ بلند تر صلوات، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ حافظی محمد و امامی و علی و خلفی والفاطیمت فوق الراسی والحسن جمینی والحسین یساری حول حساری حسارو احلی و مالی و جرانی و جداری و برحمت کا جاؤ۔ شروعات بڑا بلند آواز ہے، بڑا اتلا کتے آلو تھوڑا جو میں کروں۔ امام زمانہ بادشاہ دے ظہور واسطے بلند شروعات بڑا السلام على اشرف الانبیاء والمرسلین رسول ذات درود پڑھو و آلہ الطیبین الطاہرین المعصومین و لعنت اللہ علیہ آدائہم اجمعین الی یوم الدین بے شمار۔ اما بعد فقط قال اللہ تبارک و تعالی فی کتاب والفرقان الحمید، بسم اللہ الرحمن الرحیم صلوات۔ یا ایہا الانسان ما غرک بربک الکریم صلوات۔ مجھے تو آڈے تک پہنچڑ دا تو سا میرا سفر نامہ سنو حیران ہو جاؤ بھی یہ واقعہ اینوی ہو سکتے۔ بس یہ مجھے سائیہ دا کہ میں اتنا سفر کر کے بھائی آمیر عباس ربانی دا حکم کیسے ربانی تیوات لازے لازے نو
فون ہے تے میں مالک دی مہربانی نال شکر پہنچایا تے میں ہن تہانوں سنائی قصیدے ایسے قصیدے پڑھائے مینوں پتہ لگے جو میں سفر کیتا ہے تہانوں بھی پتہ لگے جو سب اچ رہے ہیں تعارف کراونا ہے نو روز دا کہ نو روز ہے کیا صرف نہا کے کپڑے پا کے پرفیوم لا کے باہ مار کے ٹرنا نہیں بھئی اج عید ہے ایک گل تو بندے نوں پتہ ہے کہ مولا علی علیہ السلام تخت بیٹھے اج باقی گلیں دسنا تہانوں تو ساری ایک بار نہیں دس سکتے بندہ نا یہ ساری نہیں دس سکتا میں جڑی کوئی دس سکتا ہوں نو روز کے بارے دسنا چاہنا ایک کچھ سلوات پڑھو میں کسی دسنا ہے ناراض جس روز نو روز نواں دیہڑا ہے ناراض جس روز سورج کی پہلی کرن کو زمین سلامت رہو یا علی یا علی قصیدہ بہت بڑا ہے ایک تو ان سنا ہونا ہے اس وچ میں صرف اپنی سیٹنگ کر سا وہ تھکان لاسی میری ہے ناراض جس روز سورج کی پہلی کرن کو زمین ہر نبی کو بنایا گیا ہے بسم اللہ جتنے تئی مولا دی ولایت نبی آئی نہیں اقرار کیتا نبی نبی نہیں بنے اللہ دی قسم ہے تو تے میں کیڑی شایا اتھے نبوت نہیں پی مل دی ولایت تو بغیر سن لو ری بڑے خوش ودن توجہ کریں میں شیر پڑھنا چاہنا اور نو روز کیا ہے شیر سنا بھائی ہے منسوب یو لاہور والے بندہ گیا مکے شریف تے مدینے اتھے پیا کے سائیں روزہ تہاڈا ہی سونا ہے پر لاہور لاہور ہے اسانو مالک او ذاکر بنائے انشاءاللہ اساں جتھے چاہیے لاہور بنا دینا اے ساڈا اپنا مجمع اے کوئی لاہور تو گھٹ ہے نانا پناہ دوالا وے تے ہر تھاں تے لاہور ہے گل کڑ پیا دا ہے منسوب یو اس مجمع دے پاسے او بندہ کیڑا ہے جڑا ہووے ہی مومن تے چپ ہووے بھاوے مجلس مکدی پئیے تھکانے لیکن نہیں میں شیر یہ دا پڑھنا ہے ہر مومن مینوں داد دے وٹ تے مجبور ہو ویسی گل یہ دی ودی ہے گل جو علی والی ہے
مولا والی گل سن دے بیٹھے ہو اے نوروز کیا ہے شیر سنا منا چاہنا جو نبیوں میں جو نبیوں میں آلہ رسولوں میں آلہ اسے نے کہا جمن گل دمالا اسی روز پیدا میں خیر العمل بھی اذانوں میں سب کو مسلمان جڑے کلمہ پڑھ دن پاک محمد دا سارے ہکو ونجو دشمن ساڈے حصے ہی کیتی بیٹھا تے بیٹھا ہی گھارے جڑا مینوں پتہ لگا میں تہانوں دسنا تے ہے نا ہاں کوئی کسے نال مسلمان نہ لڑے اللہ ہک نبی ہک قرآن ہک کعبہ ہک ایتھوں تائیں رل ونجو اگاں ہے پیراں دی لڑائی اس تو اگا ساڈے پیر وہ ہیں جڑے پاک محمد دی اہل بیت تے کلو نا محمد ہیں اسا اودے پھرے ودے اوئی دسی ونیا کیوں جو پاک رسول آ کہ میری اہل بیت کشتی نوح دی مانے دے جڑا اس تو رہ گیا او لگا وئی سی اسا تے اس واسطے دے ودے دوے جدے ہی ودے اے جھولی چا کے دعا پہ کرے نا او سانو کرن اسا انہاں نو جنو منے نے پاک رسول تو بعد جدے ونجن تواڈے پیر شالا ہدائی ونجو ہن سانو آکھن پاک محمد تو بعد تسا جنو منے شالا شیعہ ہدائی ونجو جدے تواڈے پیر ونجن ایک بہن ہاں نہ لا لیو قبر ہر کہندی اپنی شیعہ نال نہ لڑے سنی نال ہی نہ لڑے سنی شیعہ نال نہ لڑے وہ جدے حصہ کیتی بیٹھے انہیں یہ کیتے بھائی ایک پاسے اسلحہ تے پیسے تو سائیں لڑا دیو دوسرے پاسے اسا لڑا دینے اسلحہ تے انہوں نے آخر آدھے اسا تواڈے خیر خاں کوئی خیر خاں نہیں پیسے دیوان والے اسلحہ دیوان والے انہوں دا پروگرام ہے لڑا لڑا کے انہوں مار گتو جدہ شیعہ سنی کٹھے ہو گئے انہیں دنیا دا تختہ الٹ دے انہیں سن لے اور مری بگڑے تو میرا بھائی ہن اج کل میں اکثر سنیا بھراواں دی تقریرا سندا رہنا ہن طاہر القادری آکھے فتویٰ میرا جو علی کا نہیں وہ کسی کا نہیں باقی جڑی راندی کھاندی کسر آئی وہ مولوی اسحاق کا چھوڑی کوئی بچے ہیں وہ محمد علی ایک کوئی ہے مولوی اس اخیر کر دیتی تے جڑا ہن آیا ودا جیہدا مینوں ناں دا کوئی نہیں پتا ہن میں پتا کریں دا پیا دا ناں کے اس آخیا تو سن جی علی جن ولی اللہ نے پڑھ دے تو کلمہ ہی کوئی نہیں یورو حدیثیں دے رہا ہوں بھیجیا تو میں ہر پاسے پتہ نہیں تو ادھر پہنچیا یا کوئی نہ یہ ہوں مولا دا تخت بانا اسا سارے رب کے منائے تے حدیث جی ہے جے مننا ہے بھائی اسے مننا ہے وہ کہیں پیو تو نہیں رکدا جے نہیں مننا وہ کدی نہیں مننا تے گرد چمک دا امکان ہر پاسے ہو سکدا ہے اے نہیں جو ادھے ہو سکدا تے ادھے نہیں ہو سکدا جدے گرد چمک دا امکان ہو ونجے وہ اتھے رہ کے ہی نہیں منے دا تے جڑا ادھے ودھ ہوئے تے ہوئے صحیح سلامت وہ اتھوں ہی ودھ کریں دو سی علی حق ہے علی حق ہے تو میرا بھائی اے سرکا دا ممبر تے بانا اسا سارے رل کے منائے کیوں نہ منائیے شیر سناونا چاہنا منائے نہ کیوں
سے قصیدہ پرت بھائی ہوں میں فٹ ہو گیا ہوں میں میری تھکان لے گئی ڈیرہ اسماعیل خان تو اگا بلوٹ دے نال ایک جگہ سید علی اتوں میں چلے سیدھا گیا مظفر گڑھ جی ڈٹھو ہے مظفر گڑھ اگلے ڈیرے تے ملتان دے سینٹر اتوں میں آیا تے وقت جلدی آ جانا بہرحال پھر اصا آئے ایک گروٹ والا پل وت اتے یہ غریب مومن دی مہیلا سائی وہ پلی وت ہوں آیا آیا کھلوتا پتہ نہیں ہوں آگا کدے بننا یہ میری ڈیوٹیاں تو میں ہوں جڑا قصیدہ پڑھتا پیا یہ میں بھی تازہ تے تسا ہی تازے اللہ دی قسم ہے نہ مینو تھکان رانی ہے نہ تانوں رانی ایڈا وڈا قصیدہ پڑھواں حیران کر دے سا میرا بیٹا ایسا قصیدہ پڑھواں میں وہ نوروز پڑھتا پیا ہوں نا مولا علی علیہ السلام ممبر پہ بیٹھے تخت بیٹھے ان ممبر لگا پیا لکھاں دی تعداد مجمع تے سارے سچیندے پے اج پتہ لگدا ہے علی کتھے بند ہے ہن تا پوڑیاں ہی مک گئی ہیں یہ بندے کھلوتے دن میں نہیں میں ممبر تے کوئی بیٹھا کوئی نہیں تے پوڑیاں ای ہن جڑی مک گئی ہیں ہن تا زمین ہی بچدی جو کوئی کلین چلین لے کے اوتھے بویں تا مولا علی علیہ السلام دی دعائیں بندے دے دل دی دھڑکن ہوئی تیز ہن بندا کے مولا نے آ کے بھائیا پہلی پوڑی تے کدا ویندا دو ہی پوڑی تری پوڑی قدم رکھ دیتا مولا اتھے آ بیٹھے جتھے پاک محمد باندھے ہیں بندے آکھے اوئے ہوئے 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 جتھے نبی باندھا ہی مولا فرمایا اے لکڑی ہے نا اتھے تا نبی باندھے ہیں نا تے میں مہر رسالت تے سواری کرنا رہا کتے آئے گا نارا مارے ہیں نا مولا دی ایک گل سن کے بارو کھلوتے ہیں ترائے ملنگ انہاں رات لکھے بھائی قصیدہ سیٹنگ کیتی ودے ہیں ساڑیا انہاں بارو قصیدہ شروع کر دیتا بندے ہیں پتہ نہیں کیڑی کیڑی خوشیاں منائی ہیں وہ قصیدہ اتھے انہاں پڑھیا میں اتھے میں پڑھنا وہ پہ آکھن ہائے نبی دے گھر دی گل آئی نبی دے گھر دے آ گئی نبی دے گھر دشمنیوں سے ہے تو تیرے کفارے سے واہ واہ
اج او گل سنائی جڑی اگے کہ نہیں سنائی میں تے کدوں نہیں سنی ارش تو آئی ہوئی کتاباں کتنیاں اگ میں پوچھدا مو جھک کے مومن جواب دیندے ہیں وہ جھک دے اس توان مت ذاکر اکھ چار نے چھ وہ ہن جو چار چھ کون کر سکدا ہے اچھا میں جڑی اگلی گل کرنی ہے نا تھوڑے جے تکڑے ہو بھاوے آئے پریشان نہیں ہونا تو تھوڑے تھوڑے ہو سو پریشان نہیں ہونا گل کڑی پیادا صحیح جائے جی میں اللہ بنایا نا میں انہاں دی گل پہ کرنا انی جائل فی الارض خلیفہ اتو میں شروع پریشان نہ ہو اسا جڑے بندے بنائے او وکھرے ہوندے اسا دے بنے ہو تے اللہ دے بنے ہو بڑا فرق ہوندا ہے جی ہاں او ہور ہوندے جڑے ساڈے والے ہوندے ہور ہوندے جنہاں نو او بنائے تے آکھے سجدہ کرو تے کوئی نہ کرے تے بندہ شیطان بن ویندا ہے جڑے ساڈے والے ہوئے کدی زندہ آباد کدی مرد آباد کدی آہا آ گیا کدی آخر لا جاؤ ساری اوقات جو یہ کچھ تو میں عرض کر رہا صحیح سن شہادت امام دی مولا دا وعدہ ہی اپنی سواری نال کہ تے حیوان ہو کہ میرے نال وفا کی دیے میرے حصے دے تیر تے جھلیں اور میری محبت اچ زل جناب بن گئے مرتجز تو زل جناب زل جناب پرا لنوا دین کوئی اور پر نہیں او تیر اتنے لگے جو پر معلوم ہوتے ہیں تو میری محبت زل جناح بن گئے سچی ماں کا پتر وعدہ کرے نا قیامت تائیں شہادت میری بڑی سی شبی تیری سی اور دس محرم نو میری نسل دیا سیدادیاں جنہاں دا گھر تو باہر کدی قدم نہ آئے سی سارے خاک پا کے تیرے گلے جو بھائی پا کے آکسن دس تا سہی لتھا کیویں ہاں بسم اللہ سیدہ راجی سیدہ راجی بلو
بلاوی اپنے روندے بھائی دشمن نہیں روندے جا ہوا جلدی جتا محبل دی ایت دن دا آخر بندا پوری تاں وچ دی جدو مدینے والے منظور کر دیں وہ جدو قبول کر دیں پھر آپ آدھے ہوں میلا سن کے پرسا جدو مکمل ہو سی سب تو اینڈے آخر تے ہو ویسے ہاں جدو تو کوکا مار کر ہونا نا معصوم آدھی بھوپی اما ایک کار بلا ہوئے نا ان شبر میرے بابے نو مارے نا بعد جائیا تک وکھائیا میں دین یہ گل بھی سچی تو بھی اما ایتھے ہو فلاں مومن میں کرو رہے ایتھے ہو ڈھائی مار اور حکم انہیں کہ ہر مجلے سے انہیں رونے کرو جنہیں یاری علی رات ساری چمچ پردہ دار رونے دوسری روایت ہے دو جا حکم انہیں رونے کرو مومن آزاد آسان منہ ڈالے مجلے سے انہیں رونے کرو جی میں بڑھلی ماں جوان پتا دلاش دے وہین کرے دی اور منہ چھپا کے نہیں رونا مردہ واسطے حکم ہے مردہ واسطے عورت واسطے پردہ ہے جی میں رو گئے مردہ واسطے حکم ہے منہ دوتے کپڑا پا کے چھپا کے نہیں رونا بار وقت خون رو گیا تھا تینو پتہ ہی نہیں میری ڈاڑی دی چادر لکھے کی میں تینو پتہ ہی نہیں شرم کر کے رونا ہے ستر میں پڑھتا پہ ہم اللہ اکبر غریب سنایا مولا تدھی ملے نائی میں یہ آمن آمن پڑھا نا گھنٹا لگ دے اور میں مارن تا آیا نہیں یہ تا ذکر پہنچاؤں نا تھوڑے پہ بسم اللہ بسم اللہ میرا عزیز آدھائی غریب ادھا سنایا جدہ غازی دنیا تو ٹر گیا عباس جائے بھرا تو بار غریبی انہوں نے 9 لاکھ صرف علم آلے واسطے کٹھ ہوئے ای جزید نو پیوں لکھ گی ہے جی حسین نہ لڑن بنجے تو فوج ساری لائے بنجے ان غازی جوان ہو سی ہیں صفی نجبوں چھوٹا ہی جے تو 3 لاکھ فوج بجائی گیا ہن جوان اسی ہن دی طاقت دا کوئی جوان نہیں عباس تے بڑے ڈر ایمان آئی اولاد بتول دا دھی پیو دی جھولی جا بیٹھی بھائی اطلاع بھی مرتجز دیتی ہے جو میری جین تو لائے گی تاں دھی ملو نائی اچھا تیری میری دھی 4 سال عمر ہوئے لکھے تو 3.5 سال ہیں ہر 10 4 سال پڑھ دیں ہاں ایک زخم ہوئے نا تینو یا مینو تے رات باندھی پئی ہوئے ساڑی چھوٹ جی دھی وہ خون ویر کے مر جائے مظلوم کربلا دی دھی دا حوصلہ میں جدو او آئیے تا پیو نو ہاتھ نہ لا سکدی تیر لمبے ہیں ہاتھ چھوٹے ہیں سجدہ راضی ہوئی میں بھلو میرا اپنا ذہن جدو اتھے پہنچ ویندا ہے جتو دی گل ہوئے پھر میں پڑھ سکدا کوشش کر رہا کہ میں مکمل اتھے پہنچا تے تن مصیب سناوا سیدہ تے ملدی کیوں نہیں ہاتھ بن کے دی بابا کانیاں لمبیاں سیدہ تے ٹھہر اے اتھے 2 تیرہ جھات پائے امام نے یا علی کر کے تیر چھکن تو کیا سمجھ دا پیا ہے تیر صرف خالی لگے ہیں کوئی شاہ جسم دے بھی نال لگے گی 11 یا 13 تیر امام نے چھکن تو فرمایا آ تیرے واسطے جھولی میں خالی کر لیں دھی پیو دی جھولی جا بیٹھی خون پہ ہاتھ لیں دی سارا خون ہی خون ہے وات لائس پیو دی ڈاڑی پہ ہاتھ ہے بابا یہ تینوں کیوں مرے دے تو ذہنی طور پہ پہنچتا پہ میرے لے کر بلا مولا تینوں زیارات نصیب فرماوے
تو کربلا اکھ نال ویکھے جتھے دھی مری دانے دی رہی ہے پیو نو پھر تینو پتہ لگے جتھے بھیڑی کھلوتی رہی ہے اج خون والی داری ایتھے بھراواں دا خون آئی نا معصوماں دے بھراواں دا علی اکبر دا علی اصغر دا این خون والی داری داد لا کے دی ہے بابا اے تینو کیوں مرے دے شہید دے اس واسطے مرے دے میری ماں بدول ہے ہے بابا میں سنے کہ مسلمان ہے ہاں میرے نانے دے کلمہ پڑھنا ہے بابا میں ایک صلاح دے وہاں ادھے ٹر ونیا جی مسلمان نہ ہو ہائے مسلمان کیا گدائی جنت سردار مار چھڑی نبی دی موہر دا سوار مار کے پھر کیا سناوا نعرہ تکبیر آدے رہے مظلوم دے مارنے لئی اودی ابھیڑا دے خیمے لٹنے لئی ترائے میری نعرہ تکبیر بلند کیتا نے ظلم دی کئی حد نہ دی پتہ نہیں کیسے بندے ہیں اللہ اکبر سیدہ دے نہیں میری تھی ہن وقت نہیں لیا جو ٹر وجے نال دیکھ نہ میری تھی تیرے بھرا اکبر تو بات جی کے کرنا ہی گیا میرے بھرا غازی تو بات جی کے کرنا ہی گیا ہوں میرا وقت نماز دا ہو گئے بس تھوڑا وقت رہ گئے میں سجدہ دیونا ہے تے تے یتیم ہو جانے بابا یتیم کینوں آ دین سیدہ دے جنو لوگ مارن تے چھڑائے کوئی نہ اگے تو میرے سینے تے سمجھی ہوں ہوں ایتھے نہیں ہوں مٹیاں تے سمنے صابر پیو دی دھی پانی ملے تے پیونا نہ ملے تے صبر کر قرآن دی قسم ہے اتنا صبر کیتا جو جس وچ پانی مک گیا شام جدو پہنچ گئے جدو جس وچ پانی مک پیندا ہے ہڈیاں نال گوشت وکھرا ہو جاندا ہے نکی انی کے باوا بھرا سجاد نو وکھا کے دی باوے نو دسے میں صبر کیتا ہی میری ہڈیاں نال گوشت وکھرا ہو گیا میرے جس وچ پانی مک گیا اللہ اکبر یا سیدہ پانی ملے تو پیونا نہ ملے تو صبر کرنا اچھا بابا جتھے جا ملے شام پہ اچھا بابا تھوپیا تکلیف نہ دے جی بابا ہن اثر بھرا تیرے نال نہیں ہونا میرے کول ہونا جی بابا یہ گلا پی ہوتی ہیں جے شمر پہ غیرت انگلی دے تے خنجر بھویں دویا ہے دانت تو نہیں پڑدا پتہ ہی ہے مو میرے کو پڑھی نہ نہیں مینو سائیں معاف کرے میں تلوار تا پڑھ لینا نیزائی پڑھ لینا تماچا نہیں پڑھ سکتا کیا کرا جڑا آمن نال اس بے ادبی کیتی ہے نا وہ میرے کو پڑھی نہیں مینو سائیں معاف کرے صرف امام نے مول کے دٹھا دے انہا للا پڑھیا تے نکی جی دھی پیو دی جھولیے سنے ہیں بابا ای کیوں چا پڑے گی تا موت دے ویلے پڑی دا ہے سیدہ دے جڑا ہون آیا ای ہو میرا قاتل ہے اگلی گل قاتل نہیں کرن دے حسین جھولی اچ کا ونی سیدہ دے دھیے ظالم تانا مارے ان دھی سڑ لیے جو میں مرے سا نہیں اے عرب اچ رواج آئی دھی دے سامنے پیو نو نائن مرے دے ہاں اے رواج آئی قانون آئی کافر یہ دوتے عمل کرے دے اس ظالم تانا مارے ان دھی سڑ لیے جو میں مرے سا نہیں وہ ہو رہے ہیں جنہیں تیری ماں بطول دہیا کی تو کافر ہیں نا یہ کلمہ پڑھ دائی یہ تو میں کوئی نہیں حیاء کرنا دین اٹھور ورنہ میں اٹھور اندہ والا آدھا امام فرمینے جنہ نہ دے ہوئے میں نبوں پہ آئی کہ میرے سینے تو بغیر سمدھی نہیں کان کر ٹورے نا دھی دا منہ چم کر دیں ٹروے میرا گاتے لا گیا اس نے کی نہیں کی باوا پیو دے گل اس پا لے ادی ٹر ونیا اج اج تیرا کوئی چھڑاون والا مینوں نظر آ رہا صدقے صدقے ہے تو او کرے سی جے دس ہائے سائیں نو قبول ہے ہاں جی او آ سی جے تے موہر لگی ہوئی ایتھے جبل علی تے گل کائی نہیں مینا تر لے علی گل کائی نہیں جے دی جی منظوری ہوندی نہیں ہوندا بھائی جدو سمجھے نا میری دھی نہیں میری جناب فضا
سعدات دی موسنا سعدات دی مہربان خودے دی کھڑی ان جناب آقا حسین علیہ السلام نے سرے اما میری دھی نو جا کہ میں ہن شام گیا نا پانچ سال تو بعد پانچ سال میں نہیں جا سکیا چونکہ جنگ دی وجہ تو بند ہے رستہ ہی اس سال ہی بڑی مشکل نال گئے میں کہ میں ان دا شکریہ ادا کرنا ہے سید سیدات یا بہت ساری قافلے دے نال میں سر تے باہ رکھ کے آخیا جناب فضا اس ساری سعادات تیرا شکریہ ادا کرنا ہی تو ساری موسرے تیرے احسان ساری کو نہیں لانے بسم اللہ جناب فضا ہے انچائے جناب معصومن انچائے ایدے خیمے ہیں تے انی ٹور پہ چند قدم چائے معصوم دی دید پیوتے دائی پاک دا مو خیمے لے پاسے کوئی وسدہ ویلا یاد آیا مو آسمان لے پاسے پھر گیا اللہ اے او حسین جڑا جبریل دے پراتے سمدائی اے او حسین جے مسجد جو گھر آن آئی بارش لہ پئی آئی پاک محمد آکھے اللہ بارش روک میرے حسین گھر بننے بی بی آدھی ہے میں نو پتہ نا ایڈا غریب ہو ویسی میں نو پتہ ہو دا کاسن بھیج کے حبش دی فوج منگا لئیا پتر منگا لئیا آئی تائی دا چھوڑا من اللہ کوئی نہیں تکے انو اے منظرے انو معصوما دی دید پیوتے لگی ہوئی انو قاتل سجے پاسے آئے ادھے خیمے اے مو معصوما دا اے مولا ادھو قاتل ہے ڈس حسین کیویں مارا پڑھیا نہیں جا رہا گل نہیں اوکھی سیدہ دے جیویں دل آکھی مارے میں اکبر دے بعد جیوڑا کوئی نہیں تسا میرا اکبر مارے میرا غازی مارے میرا قاسم مارے جیویں دے لکھی مارے یاد حسین مینوں احساس نہیں سیدہ دا پوچھا کیوں ہوئی یاد ساڈے خاندانی اصول ہیں اسا ترائے گلاں کرے نے مریواں نال نہ تری جو ایک منے نے دس اتھو کو ہوا یا اتھو کو ہوا سیادہ دا تھوڑا جا رکھوا جے میری دھی نو خیمے ونجن دے دھی دے سامنے نہ مارو بہو چھوٹی ہے کتے دا بچہ شمارا دے وقت نہیں میں تنو مار کے جمعہ پڑھنا ہے میری جماعت رہ دیئے مرزا میری سینڈ دیکھے تو سا تھکے ہو ضرور ہو لیکن آئے جو اسے واسطے ہو منہ میں تو اتنے تائی رجدہ ہی نہیں جتنے تائی راج کے روے نہیں پرسا نہ دے پاک سین دے مکانیوں سائین دے مہمانوں قاتل آکھیا میں اے نہیں منے دا اللہ اکبر سیدہ دا دو ایمان کیویں لکائیں اتھے بھیڑا ہی بیٹھیں بھیراوا دیا چالا بھیڑا نو بھیراوا دے مان سلامت دے اللہ اکبر سیدہ دے اے نے منے دا تا دو ایمان جتے ہون تیرا موہیں ادو ہٹا اس پاس ہو انج موہ کر اپنی فوج آلے پاس آدھا انج کیوں نے مریونا چاہ دا سیدہ دے ہون جتے تیرا موہیں کنات دے پرو میری اترہ سکیا بھیڑا کھڑیا بھاوے جیدی پرددار بھیڑ ہوئے بھیرا مریدہ نہیں دیکھ سکتی سیدہ دے ادھے کن کر مدہ مریا بھیڑا بہرا ونین شمر بے غیرت دائی میں نہیں منے دا ضرب مار کے خنجا دی کیسا پردے دے درو حق لائیے نکر کا دل دیا منتا جیوے مرے دائی مری میں بہر نہیں آدھی صدقے صدقے آباد رہو اے بھی آدھی تو جنت دا نواب تو نبی دی مہر دا سوار اس بے غیرت دی منت نہ کر جیوے مرے دائی مری اسا تیریاں بھیڑی ہیں وعدہ کرے نہیں ہیں
असा बाहर नहीं आती, भावे जिंद निकल गई असा पर्दे दे अंदर रसा है, तेन साडा पर्दा प्यार है। मुतमैनो कस नमाज पढ़ सजदा दे, नबी सजदा देखना है नी। एक गल होर भी सुन हुसैन, अगर दीन नु जरूरत न हुई तेरी शहादत तो बाद ही तेरी भेणा अंदर रस। इमाम ने भेणा दा शुक्रिया अदा किया, हुसैन ममनून है, सिर्फ मेरिया भेणा हो जिन्हों का एडा वड्डा हौसला है। भेणी का शुक्रिया अदा करके इमाम ने कातिल आले पास दिता। सैयदा दे दो गल्लां तै नहीं मनिया, अपने असूल के मुताबिक बाकी एक रह गई। इहा मन मैनू नमाज पढ़ा दे, ज़ालिमा दा जल्दी पढ़ जे फायदा दे दी। ए हाथ बदी खड़ा मोमिने ते नमाज न छोड़े, थोड़ा जे खोल मोमिने ते नमाज न छोड़े। आ अपने इमाम दी नमाज सुन, कातिल आखे पढ़ जे फायदा दे दी। जख्मी नाई जिसम चो हवा गुजर वैदी, प्यासा त्राए दिना दाई, थकोया पुत्रा भिरावां दी लाशा चा चा मिट्टी नाल तयम्मम करके इमाम ने तकबीर बुलंद की, अल्लाह अकबर। गैब तो आ रही है, खोल दियो आसमान दे दरवाजे, ओ नबी दे मलाइका बुला, देखो मेरा आशिक सजदा पे दे दे। हर कह दिता ते आखे वाह हुसैन, बड़ी मसै पई, वाह हुसैन वाह हुसैन। इथे इबलीस ही आया ते आखे तो वाह हुसैन, अद अल्लाह मैनू आदम ना विखावना हुसैन विखाया, मैनू केड़ा पता तेरे इन भी आदम हो से। सैयद नमाज पढ़दा है, कयाम रखू सजदा या औली, इनू सजदे सारा है सारे इमाम दा। उन्हू शिमर बेगैरत पहली बेद भी की थी। पर छोड़ा भाई, ये तो मुश्किल पढ़ने के सुनने, पढ़ा इमाम दा सर सजदे चाहे शिमर बेगैरत सज्जा गोडा चाह के मेरे मौला दी पुज्ज रखे, सुनदा तो सुन खबा तू मेरे मौला दी सोनी जुल्फां पाए, सज्जे हथ नाल उस पहली जनाब मारी है जिवें धी दे दी खरीए, जनाब फिजा तू छुड़ा ले बाबा बाबा करके पीऊ ते धरिए, कातिल नू आ दिए हाथ काट मेरे पीऊ दिया जुल्फां च बाशिंदा कौम जफा दा कान खाली देख के पीऊ मैं दे दी। सदके सदके सोनी मुकान हो गई, सतर पड़न दे भाई सोनी मुकान, मेरे बस देखे ए जालिम अज भी देखो एक जरा मरे दिन जो तो सर लेंदे ना एक जरा ना ये अरब वाले ए शिमर बेगैरत एडा वड्डा जालिम आई ये एक जरब नाल मैं पत्थर कर देना, लेकिन मौला हुसैन बादशाह नु मार मार ये थक गए। क्यों धी नहीं मरी बन दे, वो हटेंदा ही ते वद जरब मारे लगदा ही धी पी उदे गल ते आवे। रिवायत मैं अगे पूरी जिंदगी दो बारी पढ़ी, आखो तो आज मैं तो थके बैठो पर छोड़ा, दिल तो मेरा बर्दाश्त नहीं करे। हटेंदा ही जरा मरे दाई माफी दे, पढ़े लगा औखी बड़ी। बिस्मिल्ला मौला दा जाकरे अदे हर कई दी एक जरा बोदी है, हुसैन बादशाह नु तेरा क्यों लगी है? आ मैं दसावा जदो जालिम समझे मासूमा नहीं हटदी, मासूमा समझे जालिम नहीं हटदा, मजलूमे करबला दी धी ने अपने निके निके हथ कातिल दे खंजर च पाए, उस खंजर छोड़ दिता है कपिया दे नाल मासूमा दे दोवे निके निके हाथ पकड़ ले। इथों अगा वध मेरा दिल नहीं बर्दाश्त करेगा, इयो जे अज ने रिसाला दिता मासूमा जल गई है, गाज़ी दी लाश तड़प गई है, आवाज दे भेन भिरा दी चुप खा गई, मासूम झड़ गए, कातिल मार मार थक गया। सुनी मसे हुण पन्नी सदर में हथू खंजर ढाए पिया जिस समय च लड़दा है, आदा समझ नहीं आती हुसैन तू असल च है क्या,
मेरी जरा पत्थर ना ही बर्दाश्त कर, मैं जितनिया मारी खड़ा, ना तेरी गर्दन कटी ना खून लुड़े, मैं महसूस खड़ा करदा जो लगी लेकिन तेन एक नहीं लगी। अल्लाह का ना ही दसा कौन पिया मरी जरा नजर नहीं आ गा, सैयदा दा ज़ालिमा अल्लाह जाने कौन कौन पिया मरी मारे तो मैं मना करे ना, हुसैन रब नहीं लगती, सैयदा दा कण कर मना करे ना, अपने दोवे हाथ इमाम ने अपनी गर्दन ते रखे, सैयदा दे अम्मा हाथ चा मेरा कातल थक गए, बीबिया दी किवें जावा चकिया बीबी बले दी, ये ना छबी एक वाल टुट वजे हा सारी रात रोदिया गुजर वजे। शहादत पढ़ी गई ए छबी जना मैंने मौला दी छबी, मैं एक दो गल्ला करे ना तुझे सुनो, ऐ जुल जना मैंने पीर दसिया ते गुडे जनना मखुदा, पाला जी
سے فاطمہ نے مشکل سے پالا جی سے فاطمہ نے مشکل سے پالا سپالا جی سے فاطمہ نے مشکل سے پالا جی سے فاطمہ نے مشکل سے پالا جی سے فاطمہ نے مشکل سے پالا زندہ باد نہ کوئی بات پہ ایسا سر دینے والا جی سے فاطمہ نے مشکل سے پالا جی سے فاطمہ جی سے مشکل سے پالا ہمارا
Yeah.